سارے حضرات محبت نہ شوق نہ دوشے پر اللہم صلی علی سیدنا مولانا محمد وسلم درود شریف پڑھو ایک دفعہ پڑھو اللہ تعالیٰ ڈاہ نیکی عطا فرمائے دے ڈاہ گناہ معاف چھینے ڈاہ درجے بلند چھینے اور درود پاک صلی اللہ علیہ وسلم اتنی برکت ہے نبی سے فرمائے جو 50 مرتبہ روزانہ پرسی قیامت دلی میں محمد انہیں شفاعت کرے سا جو آدمی 100 دفعہ نبی سے ذات درود و سلام پڑھ دے اللہ تعالیٰ فرشتہ کو فرمائے دے ان دے دعائیں اکھی دے درمیان لکھ دو اے بندہ نفاق تو بھی آزاد ہے جہنم دی بھاگوں بھی آزاد اور نبی صلی اللہ علیہ وسلم فرمائے قیامت دلی بہو اوکھا وقت ہو سی زمین تعمیری ہو سی سورج بہو نزدیک ہو سی تن تے لباس کو نہ ہو سی پیروں میں جتی کے نہ ہو سی کوئی کہیں نہ ہو سی تے نبی سی فرمائے جہاں دنیا تے کثرت نال محبت نال میری ذات درود شریف پڑھا قیامت کے سب تو زیادہ میرے قریب وہ خوش نصیب ہو سی جے کو میرے درود نال محبت ہو سی الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا رحمة العالمين جد آمد تھئی صدے آقا دی تے ہر منہ خوشیاں دی کھڑائی کوئی سکے درخت تھی ساوے گئے اتے پکھیاں دی چل چل ہائی کیتا کعبے سجدہ گھر آمنا دو تے سارے سبز پتھر دی سلہائی یاسین نور نبی دے صدقے گم تھئی ہوئی سوئی گئی ملہائی یاسین نور نبی دے صدقے گم تھئی ہوئی سوئی گئی ملہائی اٹھا رحمت رب دی وسدی ہے ہر بندے کو ہر وقت اللہ دی رحمت دی ضرورت ہے تا عاشق تو اپنے نصرت سے نہ پہ جو رب دی رحمت کتھا وسدی ہے اٹھا رحمت رب دی وسدی ہے جتھا محفل پاک ملاد ہوئے اون جادی عظمت بدلے دی جتھا پاک نبی دی یاد ہوئے جتھا ہوئے ذکر محمد دا تے او گھر دی کیوں نہ شاد ہوئے یاسین حضور دے عاشقاں دا بھلا کیوں نہ گھر آباد ہوئے یاسین حضور دے عاشقاں دا بھلا کیوں نہ گھر آباد ہوئے آقا دا میلاد مناتے اللہ سونا انگلے سیا آقا دا میلاد مناتے اللہ سونا انگلے سیا گھر درود و سلام پڑھاتے اللہ سونا انگلے سیا گھر درود و سلام پڑھاتے اللہ سونا انگلے سیا اس زبان دے ہوتے باقی فضول گاہی بہوانین النبی دی نات پڑھو میں نے کہا تو گھر درود و سلام پڑھا تے اللہ سونا رنگ لیسیا آقا دا میلاد سہر آیا اجے اس پہ کل کائنات دلوں دے ہس پہ کل کائنات دلوں دے ہس پہ سارے آنکھوں مرحبا تے اللہ سونا رنگ لیسیا سارے آنکھوں مرحبا تے گھر درود و سلام پڑھاتے اللہ اچھا میرا دل دار ہے میں کافی دیر تک واز کہاں تمہاری طبیعت دسیں دل مولوی صاحب دعا منگ لنگر لنگر تیار تھی نہ پائے او جسم دی غذا ہے اے سارے روح دی غذا ہے مشکل تھی سی سب
تو نہ نماز قرآن بھلا تے اللہ سونا اگلے سیا تو نہ قرآن نماز بھلا تے اللہ سونا اگلے سیا آقا دا میلاد منا تے اللہ سونا یاسین تے کو کیا پرواہ ہے رازق سونا آپ خدا ہے رازق سونا آپ خدا ہے تو شان نبی دا سونا تے اللہ سونا اگلے سیا تو شان نبی دا سونا تو شان نبی دا سونا تے اللہ تو شان نبی دا سونا تے اللہ آقا دا میلاد منا تے اللہ نہ کوئی چنتا وہم آسی نہ کوئی چنتا وہم آسی سجن نیرے نہ غم آسی نبی سائیں دا ذکر سنیا کرے مرن دے بعد کم آسی